کیتا ہے وہ کوئی داتا علی حجویری بنائے، کوئی معین الدین چشتی اجمیری بنائے، اور کوئی جناب اعلیٰ گولڑے دا تاجدار پیر مہر علی شاہ بنائے۔ سبحان اللہ میں بولے دے پہ حضور دی آل تے یار، حضور دی آل تے نہ بولے سو تبھی کتھا بولے سو۔ گولڑے دا تاجدار پیر مہر علی شاہ بنائے، جائے حضور دے نال پیار کیتا ہے او وقت تھالدہ گھوٹ خواجہ غلام حسن سراج بنائے، جائے حضور دے نال پیار کیتا ہے او پیر عبداللہ پیر بارو کریم بنائے، جائے چپے چپے تے نظام مصطفیٰ دے جھنڈے گاڑ دیتن، اور مصطفیٰ دی آل اور مصطفیٰ دے صحابہ دے پیار دے جھنڈے گاڑ دیتن۔ سبحان اللہ حضور دے نال بھی پیار کر، حضور دی آل دے نال بھی پیار کر، حضور دے صحابہ دے نال بھی پیار کر، اتھا بھی تیرا بیڑا پار ہو سی، اتھ بھی تیرا بیڑا پار ہو سی۔ حضور سرور کائنات نے فرمایا وَمَن مَاتَ عَلَىٰ حُبِّ آلِ محمد مَاتَ مُؤْمِنًا، فرمایا جیڑا میری آل دی محبت اچ مر رہا ہے، جیڑا میری آل دی محبت اچ مر رہا ہے، مومن ہو کے مر رہا ہے، جیڑا حسن مجتبہ، حسین پاک، علی پاک، خاتون جنت پاک، حضور دی آل دی محبت سینے تما کے مر رہا ہے، فرمایا او مومن ہو کے مر رہا ہے۔ کائنات والو ہر نمازی نماز کے بعد دعا منگ دے اللہ میرا خاتمہ ایمان تے کرے، خطیب دعا منگ دے میرا خاتمہ ایمان تے کرے، مقرر دعا منگ دے میرا خاتمہ ایمان تے کرے، اللہ میرا خاتمہ مردے ویلے ایمان تے کرے، تے تسا سنگ آدھے ہیں میرا خاتمہ ایمان تے ہو جائے، جیڑے آدھے میں خاتمہ ایمان تے ہو جائے ہوئے آنکھو سبحان اللہ اکبر۔ ہر نمازی دعا منگتا ہے اللہ وقت اخیر ہوئے جائیں گے خاتمہ ایمان تے تھی بنے، بس خاتمہ ایمان تے تھی گیا توال اللہ بھی راضی تے شاہ عرب بھی راضی والکبری جنت باغ بنوے سی۔ سرور کائنات آقا علیہ السلام فرمینے وَمَن مَاتَ عَلَىٰ حُبِّ آلِ محمد مَاتَ مغفورا، فرمایا جیڑا میری آل دی محبت اچ مر رہے اور بخشا ہویا مر رہے۔ توجہ کی تھی یار بیوے بولا اج نہ بولے سو تے کدہ بولے سو، نہ لڈو تے بولے سو تاش تے بولے سو، حسنین دے پاک نانا دے ذکری چ حسنین دے ذکری چ منہ تلا کر کے بے تیرا دعا تے یاری نہیں، اے حبداری نہیں، اے وفاداری نہیں، وفاداری دا ثبوت دے حسنین دے ذکری چ تھار تھار کے آکھ سبحان اللہ۔ ای واسطے کا میں ادھارانا مولا علی دے نال پیار کر، مولا علی دے نال پیار کر، مشکل کشا دے نال پیار کر، حیدر قرار دے نال پیار کر، وقت دیکھیں رنگ لگ دے۔ ای واسطے تو میں ادھارانا نوشے سونے علی دے لال بیٹن ای واسطے